دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے، لٹ گیا جسے نے محمد کی ادا دیکھی ہے، لٹ گیا جسے نے محمد کی ادا دیکھی ہے، اپنے چہرے کو چھپانا نہ میرے آقا، اپنے چہرے کو چھپانا نہ میرے آقا، کیونکہ بعد مدت کے مریضوں نے شفا دیکھی ہے، بعد مدت کے مریضوں نے شفا دیکھی ہے، ارے لٹ گیا جسے نے محمد کی ادا دیکھی ہے۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ دوئی قصہ مختصر، ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس، نماز اچھی، زکوٰۃ اچھی، روزہ و حج اچھا، لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بدہا کی عزت پر، خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، تمام تعریفاں حمد و ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک ہے، وحدہ لا شریک ہے، کوئی اودی ذات و صفات دی اندر اودہ شریک نہیں، پوری کائنات اللہ رب العالمین دی محتاج ہے، اللہ رب العالمین دی سونی ذات کسے دی محتاج نہیں، درود لامحدود بے حد و بے حساب بے گند و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہر بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا میرا موضوع سخن نبی کریم علیہ السلام دے سفر معراج دا جڑا دوسرا حصہ جڑا مسجد اقصیٰ تو لے کے آسمانی دنیا دی طرف میرے کریم آقا علیہ السلام نے عروج فرمایا، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں عظمت اور شانہ دا احاطہ کرنا کسی بھی انسان دے وس دی گل نہیں، کیونکہ میرے مصطفیٰ علیہ السلام دا مقام تے مرتبہ اتنا کو اعلیٰ ہے کہ اللہ تبارک و تعالیٰ جس نبی دی خود تعریف فرمان والا ہوئے اور جس ٹائم پوری کائنات دے اللہ لا کرنے والے بھی دنیا تو ختم ہو جان گے، کل من علیہ فان و یبقا وجہ ربک ذو الجلال والاکرام، ہر چیز فنا ہو جائے گی، کوئی چیز نہیں رہے گی، اللہ دا ذکر کرنے والے فنا ہو جان گے، اس وقت بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عظمتاں تے شانہ تے ترانے
جڑا آواز بلند کرنے والی اللہ دی ذات ہمیشہ تو ہے، ہمیشہ تو رہے گی، اس وقت بھی نبی پاک علیہ السلام دی ذات بابرکات اللہ درود بھیجدا ہی ہوئے گا۔ اس وقت کہ میرے آقا کریم علیہ السلام دا مقام اور مرتبہ کی ہو سکتا ہے؟ نبی پاک علیہ السلام دے اوصاف حمیدہ دا اگر اساں ایک باب بھی کھول کے بہ جائیے تو ساڑیاں زندگیاں ختم ہو سکدیاں نے۔ نبی پاک علیہ السلام دی عظمت اور شان دا باب مکمل نہیں ہو سکتا۔ اس واسطے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام دی شان کیویں سمجھ آ سکتی ہے جب خود خدا ہے مداح حبیب، پھر تجھ سے کب ممکن ہے مدحت رسول اللہ کی؟ جدوں اللہ ہی اپنے محبوب دیاں شاناں بیان کرنے والا خود ہے تو پھر ساڈے کولوں ممکن ہی نہیں کہ اساں نبی پاک علیہ السلام دے مقام دے مرتبے نو کما حقہ بیان کر سکیے۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی بنت ابی طالب دے گھر تو لے کے نبی پاک علیہ السلام مسجد اقصیٰ تک تشریف لے کے گئے۔ مسجد اقصیٰ دے اندر میرے مصطفیٰ کریم دا فرشتیاں استقبال کیتا ہے۔ نبی پاک علیہ السلام دا اللہ دے 1.25 لاکھ نبی جڑے سن سارے مسجد اقصیٰ دے اندر حضور دا استقبال فرما رہے سن۔ نبی پاک علیہ السلام نے انہاں نو نماز پڑھائی۔ اس بعد پھر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا جلسہ مسجد اقصیٰ دے اندر اللہ دے نبی او دے اندر بیان فرمان والے، اللہ دے نبی او دے اندر سماعت کرنے والے، اور او دے عنوان جڑا وے او کوئی ہور ذات نہیں، او دا عنوان تیرے تے میرے لجپال آقا دی ذات ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عظمت شانہ دے نبیاں نے ڈن کے بجائے حضور دی عظمت و شان دے نبیاں نے تذکرے کیتے۔ اس جگہ تو میرے مصطفیٰ کریم تمام انبیاء کرام دے نال جدوں ملاقات فرمائی، حضور نے اپنا دیدار انہوں نے کرایا، سرکار انہوں دے نال ہم کلام ہوئے۔ اس جگہ تے حضرت جناب یوسف علیہ السلام بھی نبی پاک علیہ السلام دا چہرہ مقدسہ ویکھدے نے تے حضرت یوسف علیہ السلام بڑے حسین و جمیل سن، بڑے سونے سن، اتوں تک کہ آپ دے حسن دے بارے تاریخ دیاں کتاباں اور تفسیر دیاں کتاباں جو لکھیا گیا کہ حضرت یوسف علیہ السلام آپ جڑا پانی پیندے سن، آپ دے حلق دے وچوں جاندا ہوا پانی میں نظر آوندا سی۔ اتنا شیشے نالوں بھی زیادہ اللہ نے آپ نو خوبصورتی اور آپ دے حسن دے اندر اتنی خوبصورتی سی کہ حضرت یوسف علیہ السلام نو پردہ کرنا پیندا سی۔ حضرت یوسف علیہ السلام اتنے حسین و جمیل سن، لیکن جدو تیرے تے میرے لجپال آقا علیہ السلام دے سامنے حضرت یوسف دا سامنا ہویا نا تے حضرت یوسف علیہ السلام نبی پاک علیہ السلام دا چہرہ ویکھدے نے تے سرکار دے چہرے وال ٹک ٹکی لا کے حضرت یوسف علیہ السلام ویندے ہی رہ گئے۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد ملا کے رب نے حسن دا قلم ہی توڑ دیتا ہے۔ حسن اللہ نے پورا دا پورا اپنے یار دے خرچ فرما دیتا۔ نبی پاک علیہ السلام دا چہرہ حضرت یوسف علیہ السلام ویکھدے نے تے بازبان حال شاعر کہندا ہے کہ کہندے ہون گے کہ بے شک حسن زیادہ میرا تے سارے عالم نالوں، پر نہیں زیادہ فضیلت میری آقا تیریاں زلفاں نالوں۔ سونیا تے جنی دیر تک تینوں ویکھیا جو نہیں سی انہی دیر تک بڑا اپنے حسن تے مان سی، لیکن اج تینوں ویکھ لیا وے تے سونیا اج میں اپنے حسن تے مان نہیں کردا، بلکہ میں تیری تعریف کرنا کہ رب نے تینوں بے مثل تے بے مثال بنایا ہے۔ اس آواز عاشق بول کے کہندا ہے نام نبیوں کہ بے شک بڑے ہیں عظمتوں کے نگینے جڑے ہیں، نام نبیوں کے بے شک بڑے ہیں عظمتوں کے نگینے جڑے ہیں، مقتدی بن کے پیچھے کھڑے ہیں وہ جو پہلے سے آئے ہوئے ہیں، مقتدی بن کے پیچھے کھڑے ہیں وہ جو پہلے سے آئے
تیرے تے میرے جبال آقا جن مسجد اقصی دے اندر میرے مصطفیٰ کریم جلوہ افروز ہوئے سارے نبیان نے نبی پاک دا دیدار کیتا ہے کریم آقا علیہ السلام دے نال ہم کلام ہوئے نبی پاک علیہ السلام دے شانہ دے خطبے اللہ دے نبیان نے پڑھے لے پھر میرے آقا کریم نے خطبہ ارشاد فرمایا صدارتی خطبہ میرے مصطفیٰ نے دیتا ہے میرے آقا فرما دے لے تمام تعریفاں اس اللہ واسطے جنہیں پوری کائنات دے نبوت دا منو تاج عطا فرمائے جنہیں پوری کائنات دا منو نبی بنائے وہ تمام تعریفاں اس اللہ واسطے جنہیں منو کائنات واسطے نہیں بلکہ سارے جہان واسطے رحمت بنا کے بھیجے آوے فرمایا تمام تعریفاں اس اللہ واسطے جنہیں سب نالوں پہلے قیامت والے دہاڑے منو قبر چو اٹھائے گا فرمایا تمام تعریفاں اس اللہ واسطے اور جدی سب نالوں پہلے قیامت والے دن اللہ شفاعت قبول کرے گا میرے آقا کریم اپنی عظمت اپنی زبان چوں بیان فرما رہے نے حضرت ابراہیم اٹھ کے کھڑے ہو گئے عرض کر دینے او تمام نبیوں گواہ بن جاؤ ایسے وجہ تو اللہ نے پورے کائنات کے اندر سارے نبیاں دے وچوں اللہ نے جنہوں فضیلت عطا کی تھی انہاں دا نام حضرت محمد مصطفیٰ نام نبیوں کے بے شک بڑے ہیں عظمتوں کے لگیم جڑے ہیں جلائے سرکار دی ناد پڑھدا تعریف کردا ہے او جدوں قبر دے وچ فرشتے پوچھن گے ما کنت تقول فی حق ھذا الرجل انہاں دے بارے کی دنیا دے کہندا رہے جڑا ایتھے نعتاں پڑھن والا ہے او قبر دے وچ بھی آکے گا میں تے ہوئی کہندا رہا نام نبیوں کے بے شک بڑے ہیں عظمتوں کے نگینے جڑے ہیں لیکن مقتدی بن کے پیچھے کھڑے ہیں وہ جو پہلے سے مقتدی بن کے پیچھے کھڑے ہیں وہ جو پہلے جدو میرے آقا کریم دے معراج دا جلسہ مسجد اقصی دے وچ کمپلیٹ ہو گیا میرے آقا کریم دیاں عظمتاں شاناں دے ترانے سارے نبیاں نے بھی پڑھے نے میرے آقا نے خود بھی اپنی تعریف کیتی ہے حضرت جبرائیل کہتے ہیں سونیا ان اگلا سفر کرنا ہے میرے آقا کریم مسجد اقصی تو باہر تشریف لے کے آئے 70 ہزار ملائکہ دے نال اللہ دے مقرب فرشتے باہر کھڑے نے میرے آقا دا انتظار کر رہے نے حضرت جبریل نے حضور دے سامنے او براق دی سواری پیش کی تھی میرے کریم آقا دی بارگاہ دے اندر حضرت جبریل کہندے نے سونے آؤ براق دے سوار ہو جاؤ ان آسمان وال جانا ہے میرے کریم آقا جدوں براق دے سوار ہوئے نے براق بنیا برگل تو برگ عربی دے اندر بجلی نو کہندے نے او ایسی سواری سی اور جتوں تک نگاہ جاندی ہے اتوں تک سواری دا پہلا قدم جا کے لگدا ہے اے میرے آقا کریم دی معراج دی سواری میرے آقا براق دے سوار ہو گئے جدو جناب جبریل نے حضرت جبریل نے میرے آقا دے نال سفر کرنا شروع کیتا ہے اے سارے آسمان دے جدو قریب پہنچ گئے آسمان دا دروازہ جیڑا وے پہلے دے آسمان دے دروازے حضرت جبریل واسطے کھلے ہوندے نے لیکن مشکات دے اندر حدیث پاک انس بن مالک کہندے نے او رات عجیب رات
حضرت جبریل جدوں آسمان دے دروازے دے کول پہنچے ویکھیا دروازہ بند ہے. حضرت جبریل نے دروازے نو دستک دتی ہے. اندروں آواز آندی ہے من انتا آن والیا تو کون ہے آن والیا تو کون ہے. ہن ایتھے حضرت جبریل دا امتحان ہے. حضرت جبریل نے عربی دے اندر ایک جملہ بولیا جاندا ہے آنا. آنا دا معنی اے ہوندا ہے میں. واحد متکلم واسطے اے لفظ بولیا جاندا ہے آنا یعنی کہ اپنے واسطے بندہ جدوں گل کردا ہے آنا آنا فی الصلاۃ یعنی کہ میں نماز پڑھ رہا سا لفظ آنا بولیا جاندا ہے. لیکن تے جبریل دے عشق دا امتحان ہے. اندروں دربان پوچھدا ہے اندروں فرشتہ پوچھدا ہے آسمان دے دروازے دا دربان پوچھدا ہے من انتا تو کون ہے. کیا فرشتہ جبریل نو نہیں پہچاندا کیا فرشتہ جبریل دی آواز نو نہیں سی سیاندا سارا کچھ جاندا سی لیکن فرشتے نو حکم ملیا سی اج جبریل اگر کلا ہی آوے دروازہ نہ کھولی اج دروازہ کھلنا ہے تے یار دے نام تے ہی کھلنا ہے. اج دروازہ کھلنا ہے تے یار دے نام تے کھلنا ہے. فرشتے نے آکھیا من انتا تو کون ہے. جناب جبریل کہندے آنا جبریل تو کوئی حرج والی بات نہیں. یہ معنی یہ کہ میں جبریل ہاں لیکن جناب جبرائیل علیہ السلام نے جملہ نہیں بولیا کیونکہ نال میرے سرکار دی ذات ہے. جتے آنا دا لفظ بولنا ہی جائز نہیں. حضور دے دربار دی شان ہے کہ جتے آنا دا لفظ بولنا ہی جائز نہیں کہ میں دا لفظ حضور دی دربار دے وچ جڑا ادب دے خلاف سمجھا جاندا ہے. جبریل کہندے نے ہن نال سرکار نے تے جبریل نے جڑا جملہ منتخب کیتا نا آندے نے کالا ہاذا جبریل اے جبریل ہے. اپنے آپ نو مخاطب کر کے تے فرشتے نو آسمان دے دربان نو سیکیورٹی دے اوتے مامور فرشتے نو کہہ رہے نے ہاذا جبریل اے جبریل ہے. اگوں فرشتے نے آکھیا بھی کلے ہو یا نال بھی تہاڈے ہے کوئی حل مما کا کیا تہاڈے نال بھی کوئی ہے یا کلے ہی ہو. حضرت جبریل کہندے نے مائی یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نال نبی پاک علیہ السلام بھی ہے نے میرے نال سرکار بھی تشریف فرما نے. جدوں حضرت انہی تے نقطے دی گل سنو پہلے اوہی آسمان ہے اوہی دروازہ ہے اوہی دربان فرشتہ ہے لیکن جبریل آندے بھی نے جاندے بھی نے. آج تک کسی نے روکیا نہیں کسی نے پوچھا نہیں لیکن اس دن جناب جبریل نے روکیا بھی کیا جناب جبریل نے پوچھا بھی کیا تاکہ پتہ چل جاوے اج دی رات جڑی ہے او آمینہ دلال دی ہے. اج دی رات شاناں وکھائیاں جاندیاں نے. اگر کوئی بندہ بڑا بھی جناب گزرتا ہوئے سڑکاں تے پروٹوکول لگا ہوندا ہے. پروٹوکول دا مطلب یہ ہوندا ہے کہ اج ایتھے کوئی بندہ سڑک تو نہ گزرے اتوں پہلے جڑا شاہی سواری گزرے گی یا جناب مہمان گزرے گا اس تو بعد ٹریفک روک دیتی جاندی ہے. پہلے وہی سڑکاں ہوندیاں نے وہی گڈیاں ہوندیاں نے جویں مرضی آندیاں جاندیاں کوئی روکن والا نہیں. لیکن جدوں سپیشل پروٹوکول ہوے آکھیا جاندا ہن سڑک دے اوتے کوئی بندہ اگے نہ چلے کیونکہ وی آئی پی مہمان جان لگا ہے تے اللہ دا سونا مہمان او جناب عرشاں دا ماہی عرشاں دا راہی جدوں تیرے تے میرے آقا کریم دی ذات جان لگی ہے ہن اوہی آسمان دے دروازے نے پہلے بند نہیں ہوندے لیکن اج آسمان دے دروازے بند نے. دسیا جا رہے اج او دے واسطے دروازہ کھلنا ہے جنوں آمینہ دلال کہندے نے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ختم نبوت. آج آسمان دا دروازہ انہاں واسطے کھلنا ہے جنہاں واسطے رب نے آسمان بنایا ہے جنہاں واسطے رب نے زمین سجائی ہے. اللہ فرماتے ہیں زمین و زمان تمہارے لیے یہ چنین و چنا تمہارے لیے یہ مکین و مکان تمہارے لیے. فرمایا ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تو تمہارے لیے. جناب جبریل نے پوچھا کون ہے
جناب جبریل کو سوال و جواب ہوئے فرشتے نے جدو پوچھا جناب جبرائیل نے نبی پاک دا بھی تعارف پیش کیتا ہے آندے میں کلا نہیں آیا بلکہ نبی پاک بھی نال تشریف لے کے آئے نے ایتھے نقطے دی گل ذرا سماعت کرو وہی آسمان دا دروازہ ہے جناب جبریل آندے بھی نے جاندے بھی نے اج تک جبریل نو کسے روک کے پوچھا نہیں لیکن آسمان دے دروازے اس رات بند کیتے گئے نے اور میرے آقا دا نام آقا دا نام جدو جناب جبریل دی زبان تے آیا ہے آقا مایا محمد سونا نبی لجپال نبی میرے نال تشریف لے کے آئے نے اور جدو آسمان دے فرشتے نے جناب جبریل دی زبان جو تیرے تے میرے لجپال آقا دا نام نامی اس میں گرامی سنے اس وقت آسمان دے فرشتے نے دروازہ آسمان دا کھول دیتا ہوئے نبی پاک دے ترانے گائے گئے نبی پاک دے نعرے لائے گئے مرحبا مرحبا دے ترانے گائے گئے میں کہ نقطے دی گل ہے او جناب جبریل دی زبان دے اتے جدو آمینہ دے لال دا نام آ جائے آسمان دے دروازے کھل جاندے نے اور ایک معاملہ او جدو قیامت دا دن آنا ہے جنت بند ہونی ہے تیری تے میری زبان دے جدو اپنے آقا مولا دا نام آنا ہے اللہ دے جنت دے فرشتیاں نے جنت دے دروازے بھی کھول دینے نے کیونکہ میرے آقا دا نام ہی مشکل کشا ہے ایتھے قبر دے اندر بھی فرشتیاں جدو پوچھنا ہے انہاں دے بارے دنیا تے کی کہندا رہے ہیں اگر حضور دا دیوانہ تے مستانہ پروانہ ہوئے گا او تے بول کے کہے گا یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں نوجوانوں شرمانا نہیں اگر نعت پڑھتے شرمانا ہے تو پھر قبر چ کہویں حضور دی پہچان تے معرفت نصیب ہوے گی اج نبی نبی پکار ایتھے نبی نو یاد تو کر اوتھے میرے آقا دی نکاح ہو جائے گی حضور دی پہچان مل جائے گی یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں میں کلوں کوا سونا تیرے جیا آقا تیرے جیا اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں لو بھی کہنا پیا آقا تیرے جیا میرے آقا کریم علیہ السلام دا نام نامی اس میں گرامی جبریل دی زبان تے آوے آسمان دے دروازے کھل جاندے لے میرے آقا کریم آسمان دے اندر داخل ہو گئے اور جدو آسمان دے تیرے تے میرے لجپال آقا نے جدو قدم رنجا فرمایا حضور نے قدم رکھیا آسمان بھی رو کے اللہ دا شکر ادا کردا ہے اندر سونے ربا تیرا شکر ہے اج یار دیا تلیاں میرے سینے تے لگ گئیاں نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ الاختصار میرے آقا کریم نے پہلے آسمان تے جناب آدم نال ملاقات فرمائی ہے یہ کیسا معاملہ ہے اللہ دے نبی قبراں دے وچ بھی موجود نے وہابیاں دا بڑا مولوی ابن قیم نے اپنی کتاب دے اندر نقل کیتا ہے وہ کہندا وے نبی اپنی قبراں دے وچ بھی موجود نے مسجد اقصی دی وچ بھی موجود نے آسماناں تے بھی موجود نے میں کیا معاملہ کیے میں کیا معاملہ ساڈے والا ہی ہے عقیدہ ساڈا ہی چنگا ہے اساں آکھنے اللہ اپنے نبیاں نو ایک وقت دے اندر جتھے چاہے نبی ایک ہی ہے نظر کئی جگہ تے آ سکدا ہے
اینو اسی حاضر و ناظر کہنے ہاں ایتھے میرے آقا نے خود فرمایا میں موسیٰ علیہ السلام دی قبر دے قریب تو گزریا موسیٰ کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن موسیٰ قبر دے وچ وی نے جدوں مسجد اقصی میرے آقا گئے اوتھے بھی جناب موسیٰ نبیاں دی صف دے اندر موجود نے ادھروں میرے آقا کریم نے اور نبیاں دے وچوں کچھ نبی جڑے مسجد اقصی دے وچ وی نے لیکن جدوں آسمان تے میرے آقا گئے نے پہلے آسمان تے حضرت آدم تشریف فرما لے میرے آقا نے ملاقات کیتی ہے جناب عیسیٰ نے ملاقات کیتی دوجی آسمان تے حضرت یحییٰ نے ملاقات کیتی حضرت داؤد نے ملاقات کیتی اور ایتھوں تک چھٹے آسمان تے حضرت جناب موسیٰ چھٹے آسمان تے موجود نے اور جدوں ستویں آسمان تے میرے آقا جاندے نے اوتھے جناب ابراہیم موجود نے میرے آقا نے ملاقاتاں کر رہے ہیں آقا دے نعرے لا رہے ہیں حضور دیاں شاناں بیان کر رہے ہیں مرحبا مرحبا دے ترانے گائے جا رہے ہیں حضور دی آمد دے استقبال دے ترانے نبی گا رہے ہیں او سنیا تینوں مبارک ہوے اج نبی دا میلاد والا مہینہ آوے تو دنیا نو دسنا وے اسا اوہی نبیاں نو منن والے جڑے نبیاں دے آل تے حضور دے نعرے لاؤندے سن اساں وی کہنے آ صدائے درود کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا صدائے درود کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد صدائے درودوں کی آتی رہے گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ستا آسمانہ تو میرے آقا آگے چلے گئے او جگہ آگے جتھے جبریل دا ویڑا ہے او جگہ آگے جتھے جبریل دا ڈیرا ہے جنہوں سدرۃ المنتہا کہندے نے یعنی کہ وہ آخری مقام ہے اس تو اگے جبریل بھی نہیں جا سکتا اس تو اگے کوئی فرشتہ بھی نہیں جا سکتا اس جگہ تے میرے آقا قدم رنجا فرمایا جبریل نے حضور دی مہمان نوازی کیتی ہے سرکار دا استقبال اپنی شان دے مطابق کیتا ہے جناب جبریل نو میرے آقا فرماتے ہیں جبریل چلو اگے چلیے جبریل کہندے نے سونیا معافی دے دیو میرے آقا فرماتے ہیں اگے چلو عرض کہتے سونیا معافی دے دو میرے آقا فرماتے جبریل کہنا کی چاہنا میں عرض کی تھی سونیا اگے نہیں جا سکتا میرے آقا فرماتے نے کیوں نہیں جا سکتا عرض کی تھی سونیا اے میری آخری منزل ایک ہوئی ہے میرا مقام آخری ایک ہوئی ہے اس تو اگے میں نہیں جا سکتا شیخ سعدی شرازی فرماتے نے جناب جبریل کہتے نے اگر یک سرے موے بلتر پرم فروغ تجلہ بس سوزد پرم اگر وال دے برابر بھی اگے جاواں گا میرے سارے پر جل جان گے کیونکہ اللہ دیاں تجلیاں دا نزول ہو رہا ہے محمد دے قدماں جس سارے لو جھکا کے عرض کی تی جبریل سدرات جا کے ذوق نہ پڑھو کرما لے ذوق نہ پڑھو محمد دے قدماں جس سارے لو جھکا کے عرض کی تے جبریل سدرات جا کے میں کے پیر آگے نہیں جا سکے دیا کا میرا آخری مقام آ گیا یا رسول اللہ میں اگے نہیں جا سکتا اتنے میں اپنے وجدان دا اظہار کرنا
اگر اتنے ہوں نا بلال حبشی، اگر ہوں اتنے صدیق اکبر صداقت دا بادشاہ جڑا غار دے وچ بھی چلا گیا، سپ دے ڈنگ بھی کھادے نے، جان دی پرواہ نہیں کیتی۔ اگر حضور دے یہ دیوانے ہوندے نا، سرکار کہندے بھی نہ جاؤ اگے مر جاؤ گے، سونے تیرے قدماں چ مر جائی چاہیے کی؟ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے خرید کر انمول کر دیا۔ کمری والے انہی دیر تک دے اسی سانوں کون جاندا سی، ساڈی حیثیت کی سی، سونے تو خریدیا تے ساڈا انمول ہی کوئی نہیں ہے گا۔ اگر تے ابو بکر یا بلال حبشی مولا مرتضیٰ تے عثمان غنی تے ایہو جے عاشق ہوندے نا، کہندے کملی والے اگر تساں کہندے ہو کہ اگے جاؤ موت ہے، اساں تے موت نو دنیا چ کیڑی جنگ ہے جتے اسی موت نو تلاش کرن واسطے نہیں گئے؟ اسی تے جنگاں دے وچ موت نو تلاش کرن واسطے جاندے ساں تے موت بھی سانو ویکھ کے راہ بدل لیندی سی۔ تہاڈا ہلے ویلا نہیں آیا، تساں محمد دی غلامی کردے رہو۔ جبریل آ کے یا رسول اللہ کہ میں نہیں جا سکتا، کیونکہ جبریل اللہ دے حکم دا پابند ہے۔ جبریل نے اگے جان تو انکار کیتا۔ میرے آقا کریم نے فرمایا جبریل ایک اور گل کر لئیے۔ میرے آقا فرماندے نے یا جبریلو اللہ کا حاجہ، جبریل کوئی حاجت ہے تے مینوں دس۔ جڑا 24 گھنٹے رب دا کلام سندا ہے تے نبیاں نوں پہنچاوندا ہے، 1.25 لاکھ نبی دا صحابی ہے جبریل، ملائکہ دا امام ہے۔ میرے آقا فرماندے ہیں یا جبریل اللہ کا حاجہ، جبریل کوئی حاجت ہے تے مینوں دس۔ تیرا کوئی مسئلہ اڑیا ہوئے تے رب کول پورا کراونا ہی تے اج 10 یار دے کول جاندا پیا۔ جبریل کوئی حاجت ہے تے دس۔ میرے آقا کریم علیہ السلام دے غلام کے اندر حضور نے کیوں پوچھا اس جگہ تے جا کے؟ کیونکہ جدوں حضرت ابراہیم خلیل اللہ نو نمرود اگ وچ سٹ رہا سی نا، تے جبریل آئے سن، آ کے آندے سے خلیل اللہ دسو کوئی حاجت ہے تے میں کام تہاڈا کر دینا۔ ابراہیم خلیل اللہ فرمایا اما الیک فلا، تیرے نال کوئی کام نہیں، اساں سائیاں نو ڈائریکٹ جانن والے ہیں، تیرے نال کوئی کام نہیں۔ جدے واسطے مینوں نمرود اگ دے وچ سٹ رہا ہے، میرا رب مینوں ویکھ رہا ہے، مینوں یار اگر ویکھ رہا تے بس ٹھیک ہے، تے تیرے نال کوئی حاجت نہیں۔ جبریل نے پوچھا سی تے حضرت ابراہیم دی نسل دے وچوں میرے مصطفیٰ کریم علیہ السلام حضور تشریف لے کے آئے، اور نبی پاک علیہ السلام ابراہیم نو اپنا دادا کہندے سن، جد الانبیاء دا لقب ہے۔ نبی پاک نے فرمایا تو میرے دادے نو پوچھا سی، اج تینوں اساں پوچھ لینے ہیں۔ جبریل کوئی حاجت ہے تے دس۔ جبریل نے آگے سونے ایک ہے گی، ایتھے جبریل دا حاجت روا بھی میرا تے تیرا نبی ہے۔ اے جی حاجت روا اللہ ہی اللہ، مشکل کشا اللہ ہی اللہ۔ میں اللہ دے بارے انکار کون کردا ہے؟ میں کہ اللہ جنہاں نو دے دے وہ بھی مشکل کشائیاں کردے نے۔ قبر دے وچ کمی نہ ہوتے، فرشتے کہن کہ ما کنت تقول فی حق ھذا الرجل، انہاں دے بارے کی کہندا ہے؟ اوتے کمی اللہ ہی اللہ۔ اگر اللہ ہی اللہ اس مقام تے اس سوال دے جواب چ کہے گا تیرا بیڑا پار نہیں ہونا، اوتے تینوں کہنا پوے گا یا مصطفیٰ خیر الورا، آقا تیرے جیا کوئی نہیں۔ وہ تو میرے آقا دا نام زبان سے آوے گا، اللہ تیری مشکل کشائی فرما دے گا۔ فرشتے آکھن گے سانو پتا سی تو اے ہوئی جواب دینا ہے۔ فرشتے آکھن گے سانو پتا سی تو اے ہوئی جواب دینا ہے۔ ہن انج سو جا جویں پہلی رات دی دلہن سوندی ہے۔ وہ تو میرے آقا دا نام مشکل کشا ہونا ہے۔ جبریل آ کے یا رسول اللہ کوئی حاجت ہے؟ میرے کریم آقا فرماندے کی حاجت ہے؟ یا رسول اللہ جدوں قیامت دا دیہاڑا ہوئے، قیامت دا دیہاڑا ہوئے، تہاڈی امت پل صراط گزرنا چاہے گی، وہ پل صراط بڑا تیز ہے، بڑا تریکھا ہے، تے تہاڈی امت کہنے گزرے گی؟ سونے کوئی حاجت ہے؟ رب دی بارگاہ چ مینوں اس گل دی جڑی میری ڈیوٹی لوا دے وہ کہ تہاڈی امت جدوں پل صراط گزرنا چاہے تے او دے اوتے میں اپنے پر بچھا دیواں اور میرے پراں دے اوتوں تہاڈی امت گزر کے چلی جاوے۔ جبریل نے پتا سی کہ آقا نو راضی کرنا ہے تے حضور دی امت نال پیار کرنا ہے۔ اگر حضور دی امت نال پیار کران گے آقا راضی ہو جان گے۔ جبریل کہنے سونیا کوئی حاجت ہے؟ اللہ قیامت والے دیہاڑے مینوں توفیق دے وے میں پل صراط تے اپنے پر بچھا دیواں۔ جبریل دا ایک پر مشرق تو لے کے مغرب تک ایک پر کھولے، اے ساری زمین تے آسمان دے سارے چپے چپے تے جبریل دا ایکو پر چھا جاندا ہے۔ اللہ نے 600 پر جبریل یہو جی عطا فرمائے نے۔ تو جبریل کہندا سونے کوئی حاجت ہے؟
میرے آقا کریم نے فرمایا تیرا انشاءاللہ کام ہو جائے گا. میرے آقا کریم اس مقام تو اگے جان لگے. اللہ دے نورانی ملائکہ آ گئے, آ کے عرض کرتے سونے براق نو ایتھے ہی رہن دیو, ہن اگلی سواری آ گئی ہے, انہوں رف رف آکھیا جاندا ہے. میرے مصطفیٰ کریم اس سواری تے قدم رکھیا ہوئے, اگلا جڑا علاقہ ہوئے اوتھے ایک جناب چرند پرند کوئی شے نہیں, اوتھے ملائکہ کوئی نہیں, او اللہ دے نبی دی سواری رف رف چلدی جا رہی ہے, اگے میرے آقا دی سواری جا رہی ہے. او جدوں ایسا مقام آیا جتھے نہ کوئی انسان نہ جن بشر کوئی شے بھی کوئی نہیں, میرے آقا کریم نے اس جگہ تنہائی محسوس کیتی ہے جویں بندہ کسی تنہائی تے چلا جائے, اگر کوئی گل بات کرنے والا کوئی سامنے نہ ہوے بندے دی طبیعت دے اندر ناگواری ہوندی ہے. لیکن میرے آقا کریم نے جدوں تنہائی محسوس کیتی ہے اگوں آوازاں آ رہی نے, ادنو منی یا محمد, اے محمد اگے آ جاؤ تہاڈا رب انتظار کر رہا ہے. ادنو منی یا خیر البریہ, اے خیر البریہ اگے آ جاؤ, اگے آ جاؤ. میرے مصطفیٰ دی سواری اگے جائی جا رہی ہے. پھر ایک مقام آ گیا جنہوں قرآن نے بیان کیتا وے, قرآن کہندا وے وَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا مَا كَذَبَ الْفُؤَادُ مَا تَرَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَظْرَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ. ایسا مقام آ گیا میرے آقا فرماندے نے یکدم وہ سارے دے سارے پردے اٹھ گئے نے. میرے آقا فرماندے نے اللہ دی ذات نو میں اپنی اکھاں دے نال ویکھیا ہے. فرمایا ایسا مقام آ گیا اللہ دی ذات سامنے جلوہ فرماوے. اللہ رب العالمین نے فرمایا سونے یار یارہ کول جاندے نے, کوئی گفٹ لے کے جاندے نے, کوئی تحفہ لے کے جاندے نے, تے یار یار کول آیا ہے کی لے کے آئے ہو؟ میرے آقا فرماندے نے عرض کرتے نے یا اللہ میں عاجزی لے کے آیا, میں انکساری لے کے آیا, تو عاجزی تو پا کے, یا اللہ تو چھوٹے پن تو پا کے, میں ان کی ساری تیری بارگاہ چ لے کے آیا. میرے آقا نے اللہ دی ذات نو ویکھ کے اے جملے پڑھے نے جڑے اج اسی التحیات وچ پڑھنے آ. میرے نبی بول کے کہندے نے التحیات للہ والصلوات والطیبات. فرمایا یا اللہ میری قولی عبادتاں او بھی تیرے واسطے, میری مالی عبادتاں او بھی تیرے واسطے, میری فعلی عبادتاں او بھی تیرے واسطے. او جدوں یار نے یار دی تعریف وچ اپنی عاجزی پیش کیتی پھر رب دا پیغام آیا آگیا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. فرمایا اے نبی تیرے تے سلام ہوے, میری رحمت تیرے تے نازل ہوے. منظر کی سی کہا کہ نے جلوہ میرا دیکھ لے, وہ تجھے جو دیکھ لے وہ مجھے دیکھ لے. کہا کہ نے جلوہ میرا دیکھ لے, جو تجھے دیکھ لے وہ مجھے دیکھ لے. میں تجھے دیکھ لوں تو مجھے دیکھ لے, دیکھنے کا مزہ آج کی رات ہے. نبی پاک علیہ السلام نے رب نے ملاقات کیتی ہے. کائنات وچ اکو یک ہے جنہیں سر دی آنکھاں نال رب نو ویکھیا, تیرے تے میرے نبی نے ویکھیا. سبحان اللہ. کچھ روایتاں پیش کیتیاں جاندیاں نے. اما عائشہ صدیقہ دی ایک حدیث پیش کیتی جاندی ہے. سیدہ عائشہ صدیقہ نے فرمایا کہ جنہیں کیا کہ رب نو کسی نے سر دیاں اکھاں نال ویکھیا انہیں جھوٹ بولیا. یہ سیدہ عائشہ صدیقہ دی طرف جڑی حدیث منسوب ہے, اما عائشہ صدیقہ تے اس وقت نبی پاک دے نکاح چ نہیں آئیاں جدوں معراج ہویا ہے. سبحان اللہ. وہ دے حضور دے نکاح دے وچ نہیں سی آئیاں. اے قرآن بھی کہندا لا تدرک الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. کوئی اکھ
ਮੈਨੂੰ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦੀ, ਕਿਉਂ? ਆਪਣੀ ਤਾਕਤ ਨਾਲ ਕੋਈ ਮੇਰਾ ਅੱਖ ਮੈਨੂੰ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦੀ। ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਵਿਖਾਉਣਾ ਚਾਹਾਂ, ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਵਿਖਾਉਣਾ ਚਾਹਾਂ ਤਾਂ ਮੈਂ ਤੇ ਹਰ ਚੀਜ਼ ਸੇ ਕਾਦਰ ਹਾਂ ਕਿ ਨਹੀਂ ਹੈ। ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਵਿਖਾਇਆ ਔਰ ਕਿਤਨੇ ਕੁਰਬਾ ਦੇ ਵਿੱਚ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਫਕਾਲਾ ਕਾਬਾ ਕੌਸੈਨ ਔ ਅਦਨਾ, ਜਿਵੇਂ ਇੱਕ ਮਿਆਨ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਤੀਰ ਪਏ ਹੋਣ ਨਾ, ਉਹ ਇੱਕ ਮਿਆਨ ਹੋਵੇ ਦੋ ਤੀਰ ਹੋਣ, ਕਿੰਨਾ ਕੁ ਫਰਕ ਹੁੰਦਾ ਹੈ। ਇੰਜ ਅੱਲਾਹ ਤੇ महबूब ने आपस के अंदर इंज करके दीदार एक दूसरे का फरमाया। ये वो तो हर जहां के लिए रहमत थे, ये उनकी मेहरबानी कि उन्हें ये जहां पसंद आया। नबी पाक अलैहिस्सलाम की मेहरबानी है, सरकार इतने कुर्बे खास में जाके भी हजूर फिर अपनी उम्मत से वापस तशरीफ लैके आ गए। बगाना कोई बंदा उच्चे ओहदे ते चला जाए वो थल्ले आना पसंद नहीं करता, लेकिन नबी पाक अलैहिस्सलाम ने आख्या नहीं, मैं अपनी उम्मत नूं कल्लिया नहीं छड़ सकदा। इतना को मतलब प्यार किया मेरे आका ने उस जगह ते भी जिथे रब दे नाल मुलाकात है। रब ने आख्या अस्सलामु अलैका अय्युहन नबी, ऐ नबी तारे ते सलाम होवे। नबी पाक ने आख्या मेरे कल्ले ते नहीं ना। हजूर दे अगले लफ्ज़ सन अस्सलामु अलैना, अस्सलामु अलैना, या अल्लाह साडे ते कल्ले ते नहीं, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन, क़यामत तक या अल्लाह जिन्हें मेरे गुलाम ते उम्मती होणगे या अल्लाह सारे ते तेरा सलाम होवे। ये अंदर सलाम किथे लिखिया है? मैं कहा जी नमाज पढ़ना, नमाज दे विच सलाम लिखिया है जी। या रसूल अल्लाह किथे लिखिया है? मैं कहा नमाज दे विच लिखिया है। मुल्ला जी या नमाज पढ़ना छोड़ दो, या सलाम अलैका अय्युहन नबी कहना छोड़ दो, क्योंकि अय्युहा का मतलब भी यही है, हाजिर वास्ते बोलिया जाता है। अय्युहा भी ऐसे वास्ते बोलिया जाता जरा हाजिर होवे, याद लफ्ज भी ऐसे वास्ते बोलिया जाता जरा सामने मौजूद होवे या सुनन की ताकत रखता होवे। जे नमाज दे विच अय्युहा दे नाल नबी ते सलाम पढ़ना जायज़ है, तो नमाज तो बाहर आके भी ये कहना जायज़ है अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह। साडा तो ईमान है, अस कहने मैं वो सुन्नी हूँ जमील कादरी, मरने के बाद मेरा लाशा भी कहेगा अस्सलातु वस्सलामु अलैका या रसूल। हजूर नाल प्यार करना है तो अन्ने वाह प्यार करना है। हजूर की मोहब्बत ही सारा कुछ है। अल्लामा इकबाल कलंदरे लाहौरी कहते हैं मगज़ कुरान रूह ईमान जाने दी, कहते कुरान दा मगज़ ईमान दी रूह दीन दी जान केड़ी शै दा नाम है? फ़कत हस्त हुब्बे रहमतुल लिल आलमीन, ओ फ़कत नबी पाक दी मोहब्बत दा नाम सारा कुछ।